اے جتنے نوجوان بیٹھے نے در جوانی توبہ کردم شیوائے پیغمبری ہائی کورٹ دے جج دی پیشی آجے رات دی گڈی پہ کے چلے جانے نہ بور پر جانے ہائی کورٹ دا بینچ بیٹھ دائے رحیم یار خان چو رات دی گڈی لے کے تر پہنے سارے را گڈی جا رہی ہے صبح دونا جی 7 بجے ہائی کورٹ دے بوہے کے کڑائیں موبائل بھی بند نے بیلی بھی پلے ناشتہ بھی پلے آئے آرو نہیں آیا تفتیشی نہیں آیا احمد نہیں آیا قاسم نہیں آیا سٹینو نہیں آیا پیادہ نہیں آیا اجے تیرا وکیل نہیں آیا منشی نہیں آیا اجے جسٹس صاحب نہیں آئے تیرا ساں بھی سکا ہے تیری روٹی بھی پلی ہے موبائل بھی بند کر دیتا ہے یارانہ رابطے بھی ختم ہے سیرے میری پیشی ہے پیشی تے پہنچ گئے رحیم یار خان دے عباسی آؤ مینوں ذرا سوچ کے جواب دیں کدی کلا بہ کے اج دی میری تقریر سنی تینوں مجبور کر دوے کہ نماز تے ہائی کورٹ تے جسٹس دی پیشی تے رات دی گڈی بہ کے جان والیا اجے تفتیشی نہیں آیا میرا اجے لسٹ نہیں لگی تینوں فکراں لگیاں نے ہائی کورٹ دے جج دی پیشی تے رات دی گڈی بہ کے چلے جانا ہے سچے مالک دے دربار چ تینوں 5 پیشیاں پیندیاں تو ایک تے بھی نہیں ما قدر اللہ حق قدرہ ما لکم لا ترجون للہ وقارا اللہ دی قسم کلیجہ پھٹ جاندا ہے جدوں نماز ساڈی لیٹ ہوے پر اسی مسافر بچ جانے ہاں مسافر نو اللہ نے بڑیاں رحمتاں دتیاں نے کئی دفعہ میں کلا بہ کے بڑا رونا ہوں مالک اسی لوکاں نوں تبلیغ کرنے ساڈی بھی کتے نماز رہ جاوے رستے وچ سانو اجازت تے اسی کٹھیاں کر لینے ہاں پر قسمیں کئی دفعہ کار ہوئیے لیٹ ہو جئے بڑا ہی پریشان ہوئی دا تبلیغ کر لگیا رستے وچ شرمندگی اختیار کری دی کیونکہ میرے نبی نے فرمایا جڑا بندہ اپنی غلطی تے شرمندگی اختیار کرے اللہ دی شرمندگی دی وجہ تو معاف کر دیندا ہے کہ آکڑیا تے نہیں انہیں اپنے آپ نو ملامت کیتی ہے کم دا کم تو اپنے آپ نو ملامت ہی کر لیا کلا میں تہاڈے سامنے دسن دیا مینوں کی تہاڈے کئی بار میری بیگم کہہ دیندی ہوندی ہے ٹائم ہو گیا نماز پڑھ بڑی عزت گزار عورت میرے تو 500 گنا تقوی چک گل جڑی سمجھانی ہے میرے ویرا اپنے آپ نو ملامت کریا کر ایتھوں دی گڈیوں رہ جائیے پچھلی گڈی تے بیٹھ جیدا ہے پر جڑا اس گڈیوں رہ گیا پیچھے گڈی ہونی کوئی نہیں الہ ربی کا منتہا اللہ دی عدالت سے جواب دے میں انج میرے نبی فرمان دے اے میرے پتروں ٹائی پیٹ بخار ہو گیا ہے نا لیاؤ نا پانی لے کے آؤ مدینے دے 7 کھواں دا پانی لے کے آؤ نا میرے نبی چمڑے دے ٹپ چ بیٹھ گئے نے آپ فرمان دے میرے تے پانی پر کے پاؤ نا مشکا پر کے پانی پایا انکا میتن و انہم میتن وما محمد اللہ رسول قد خلق من قبل الرسل آقائی ماہتا میرے نبی فرماندے میں پانی لے کے آؤنا کتھے یاد آگے مولانا مفتی اصغر حازم رحمت اللہ علیہ چیچا وطنی چ گزرے نے انہاں دے ایک بھائی سی مولانا عبدالاکبر اللہ گھر بھیندے نے میں پیشی دی اذان پڑھ کے نماز پڑھاواں اذان پڑھیے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ حضرت زمین تے گرے نے ایال السلانی کیا لوکی دوڑے ایک بابا وضو کر رہے دوڑیا مراد چاہیں
حضرت اودے کول جا چکے جدے وال بلانا ہے اذان بھی مکمل نہیں کئی نیوزی لینڈ دے میرے سونے مسلمان مسجد چاہنے پر ایتے پتہ نہیں سی آج زندگی دا آخری جمعہ ہے نا میرے ویران کتنے مظلوم لوگ نے کتنے جنتی لوگ نے وہ دے دربار دی اندر شہادت عثمان تازہ ہوگی جوے قرآن تے عثمان دے خون دے چھیٹے ایوے نیوزی لینڈ دی مسجد چے میرے سلفی مسلمان بھائیاں دے قرآن تے خون دے چھٹے پڑ گئے کلین بھر گیا خون دے نال قیامت نو کہن گے مالک ساڑیاں گوائیاں کھادیاں منگنیاں نیوزی لینڈ دی مسجد تے قرآن کو گوائی لے لا ساڑی موت کتے واقع آئی سی کدی یاد ہوئی سی کدے وال بیٹھے سان کدے پرونے بن کے بیٹھے سان نیوزی لینڈ دے اندر میرے آویران ذرا تیان کر کوئی کہندہ یار گڈی وجی کوئی کہے گا میں سڑک تے مرے آؤں کوئی کہے گا ٹیک ہوئے آؤں نیوزی لینڈ تے جڑے نمازی شہید ہوئے نے دہشت گردی دا نشانہ بنے نے ایک قیامت نو کہن گے میرے سونے رباں اسی تیرے دربار تے تیری فکر کر دیاں شہید اسی درانے ڈیوٹی شہید ہوئے سب جڑی ڈیوٹی یا ایوہ النصبو ربکم اللذی خلقکم اللہ جاندہ ہے نیوزی لینڈ دے نوازیاں نو آئی سلوٹیو کرنے تسی کتنی عظیم موت دنیا تو گئے جے کل بڑی وڈی اتیان پڑھ لے نماز دا اوہ انہا اثر دی نماز جماعت نہ پڑھ کے دسے آئے جویں دنیا دے کام نہیں روک دے رب دے دربار دا کام نہیں روک سکتا پڑھ لے نماز دا کر لے زکات نو نیکیاں دا بیج ایتھے پاکستانی وچ شہید ہوئے تے ماں کہندی میں اپنے پتر دا آخری وار موئی ویکھ کتنے جنازے اٹھے نے میلا میلیاں دا یاراں بیلیاں دا میرو نماز پڑھ کے دل چے بغض نہ رکھیاں کر پتہ نہیں دیگر پڑھنا آنا کہ نہیں میلا میلیاں دا یاراں بیلیاں دا نبی پیر ولی امام زادے سنگ چھڑ کے نے یاراں بیلیاں دا ایک دن اسانی مدنی ٹھر جانا ہنڈا مار کے اینا حویلیاں دا کوئی بن گیا رہن کے پکھیاں دی بیٹا کیمرے تے کوئی بن گیا رہن کے پکھیاں دی جتنیاں خاشک بار نے کوئی میرا گل بڑی وڈی کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلے آؤ کوئی پلیا ناستے نخریاں وچ کوئی ریت گرم دے تھل چلے آؤ پھر بھول گیا مقصد آمن دا کوئی کر کے مقصد حل چلے آؤ چھڈ مدنی گلاں کی کریے ایتھے سارا جگ مسافر ہے کوئی آج چلے آ کوئی کل چلے آ اللہ جاندا ہے پڑھتے رہا نمازی کالے رسول